روزہ لوان توں پہلاں سوچنا چاہیدا، میں قطر چلاں، ایتھے گرمی بڑی اے، ٹھیک اے، ماں پیو توں دور چلاں، ایتھے ڈگدا پھردا اے۔ ایہہ پہلاں گڈی تھلے سر دؤ گا۔ ہاں جی، گڈی تھلے آ۔ مساں مساں بچیا۔ توں بچایا کہ بچ جا، کوئی نہیں، ڈیڈ باڈی بن جانی اے، تیری قیمہ ہو جانی۔ ایہہ کم تے نہیں نا۔ دیکھو، ساڈا پروہنا اوہ لگیا تے دیکھ لو، بھکھاں نہیں ماردے پئے، ہانڈی شانڈی تے ول چاڑھدے پئے۔ لیکن ایہنوں دسیا کہ میرا پتر، وڈے جگر نال رہنا اے، پردیس اے، ایہہ ماسی دا گھر نہیں اے۔ ٹھیک اے۔ چس چک ایتھے نظارے لے۔ ہن شاید پہلے ایہنوں نا کم توں کڈھ دتا کسے۔ ہاں جی۔ یا ایہدی I D دا مسئلہ اے۔ VP to VP change نہیں ہو رہیا۔ تاں واسطے جیہڑا سر دو تھلے۔ ٹھیک اے، ایہنوں دسو کم وی لبھ جے دا۔ اچھا، ہور چاہیدا پانی؟ کم وی لبھے دا، سارا کجھ لبھے دا، لیکن وڈے جگرے نال رہنا اے، چھوٹے جگرے نال نہیں۔ نالے ایہنوں پچھو، اینی گرمی دے وچ باہر امب لین گیا، کتے شیڈ تھلے بہندا، چس چکدا، انج نہ زندگی گزرنی۔ ایتھے نظارے دیکھ، لیکن پہلا کم، فیر دوجا کوئی ہور شے۔ اللہ، ہاں ٹھیک۔ کھا لے، کھا لے، کھول منہ۔ نہیں جی۔ رسیا۔ رسیا۔ دکھاں دا، یا مینوں شک پہلے پچھلیاں نے نا ایہنوں فون کیتا، پیسے چاہیدے۔ تے وچارے کول نہیں بنے۔ سر تاں گڈی ساڈے پے۔ سو ایہدے حق چ وی دعا کرنے آں، تے توں ساڈے حق چ وی دعا کرنی کہ اللہ کرے ساڈا وی ساتھ دے۔